کتاباں وچ پڑھیا ہے مولا علی مشکل کشاد رقبہ جائیداد سی جمبو دے اندر. او شاہ جی چلیے زیارت کریے مت کسے پاسے کو نشان مل جاوے. جمبو جمبو علاقہ ہے بندرگاہ ہے سعودی علی بندرگاہ ہے. اسی چلے گئے مولانا توجہ اتھے کوئی نشان نہیں سی لیکن مصنف عبدالرزاق حدیث دی کتاب امام بخاری دے امام احمد بن حنبل دے استاد دی کتاب او دے وچوں گل کر رہا ہاں. مولا علی مشکل کشا وصال دے وقت اپنی اولاد سدی اپنے بچے سدے فرمایا پترو جیڑی یمبو دی میری جائیداد ہے لیکن دس دیں پہلو یہ جائیداد مولا علی رو دتی کنے سی. عبدالرزاق نے لکھیا ہے اے دتی سی حضرت عمر بن خطاب نے. کیا بات جنہاں دے بارے کئی کتے دے پتر بھونک دے نے نعوذ باللہ من ذلك جھوٹ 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 لانتاں گھڑ دے نے. سیدہ خاتون جنت نو دھکا دیتا بچہ گر گیا جائیداد کھول فلان کر لیا کتے دیا پترا حدیث دیا کتاباں میں صحیح سند نال ثابت ہے اے یمبو مولا علی نو حضرت عمر بن خطاب نے دیتا ہے لیکن انہاں کادے واسطے رکھیا سارے انو حسن حسین سارے انو کٹھا کر کے امام محمد بن انفیہ صاحب انو کٹھا کر کے آکھیا پترو اے جیڑی جائیداد جمبو دیئے اے میں ساری اللہ دے نام دے چھڑنا جانا اے نہ تسا مالک ہوئے گے نہ کوئی مالک ہوئے گا میں اس واسطے چھڑنا جانا ہاں تاکہ قیامت والے دن علی دی بخشش دا سامان بن جاوے.